نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ۔ محبت دے ناظرہ مل کے پڑھ لو، کوئی نہیں تانوں ماردا پیا، کوئی نہیں تواڈے اوتے تشدد کردا پیا۔ او صحابہ کرام تے جناب چوکاں دے اندر لٹا کے جسم تو لباس اتار کے کوڑے مارے جاندے، تے کوڑا اتنا سخت جڑا ہاتھی نو نرم کر دے۔ آپاں مسجد دے اندر بیٹھے ہاں، کوئی پوچھن والا تے کوئی روکن ٹوکن والا نہیں، محبت دے نال کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ، کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ۔ کسی نے تپتے انگاروں پر، کسی نے دیکھ دیداروں پر، کسی نے تپتے انگاروں پر، کسی نے دیکھ دیداروں پر، کسی نے سولی پہ چڑھ کے کہا لا الہ الا اللہ۔ اللہ اللہ قرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ اللہ فرماندے نے اے قرآن جیڑا ہے نا میں رمضان دے مہینے دے اندر نازل کیتا ہے۔ اللہ جی رمضان دے مہینے دے اندر نازل کرم دی کی وجہ ہے، اللہ فرماندے نے رمضان دا مہینہ 12 مہینیاں دے وچوں سب تو افضل مہینہ ہے، سب تو اعلیٰ مہینہ ہے، سب تو جناب خوش قسمتی والا مہینہ ہے، سب تو جناب اعلیٰ مہینہ ہے۔ اس وجہ تو میں رمضان دے اعلیٰ اور مقام والے مہینے دے اندر اپنے قرآن مجید نو نازل کر کے لوکاں نو ایک گل سمجھا دیتی ہے۔ اور دنیا کائنات دے لوگو ایک کتاب جڑی ہے کوئی معمولی کتاب کوئی نہیں ہے، ایک کتاب جڑی ہے کوئی ایویں جناب مذاق کوئی نہیں ہے، اے جناب اشعار کوئی نہیں ہے، اے جناب کوئی ایویں دنیا کائنات تے بنائی ہوئی کتاب کوئی نہیں ہے، بلکہ بڑی اعلیٰ اور بڑی مقام والی کتاب ہے۔ اس وجہ تو اللہ فرماتے ہیں شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ اللہ فرماتے نے اس قرآن مجید دے اندر اسی ہدایت دے سارے رستے رکھ دیتے نے، اسی ترقیاں دے سارے راستے رکھ دیتے نے، اسی خوشحالیاں دے سارے راستے رکھ دیتے نے۔ نال اللہ فرماتے نے ھدی للناس وبینات من الہدی والفرقان، حق اور باطل دے درمیان اس قرآن دے اندر اسی نشانیاں واضح تے کھول کھول کے بیان کر دیتیاں نے۔ لوگو حق دے اتے چلنا جے تے قرآن دا مطالعہ کریا کرو، خوشحالیاں چاہیدیاں نے تے قرآن دے اتے جناب فوکس کر، قرآن دے اتے توجہ کریا کرو، قرآن دے اتے جناب عمل کریا کرو۔ اگر اللہ رب العالمین اے بیان کر دینے کہ جناب ساریاں نشانیاں موجود نے، باطل دیاں نشانیاں بھی موجود نے، اگر قرآن دے مخالف چلیں گا تے اللہ رب العالمین ترقیاں نہیں دین گے بلکہ رسوائیاں تے ذلتاں تیریاں مقدر بن جان گے۔ اللہ اللہ حق اللہ۔ دوسرا مقام ایتھے بھی اللہ ذوالجلال دا قرآن بیان کر دے، اللہ فرماندے نے غازہ بصائر للناس وہدی ورحمۃ للقوم یوقنون۔ اللہ فرماندے نے قرآن انہاں لوکاں واسطے ہدایت تے، اے قرآن انہاں لوکاں واسطے رحمت تے، اے قرآن انہاں لوکاں واسطے بخشش ہے، اے قرآن انہاں لوکاں واسطے نعمت تے کنہ واسطے فرمایا وہدی للناس وہدی ورحمۃ للقوم یوقنون۔ جڑے بندے اس قرآن نو پڑھ دے نے، جڑے بندے اس قرآن دا مطالعہ کر دے نے، اتوں ویکھ کے قرآن حرف با حرف پڑھ دے نے، قرآن دی تلاوت کر دے نے، قرآن نو دل لگا کے سن دیتے، قرآن نو دل لگا کے پڑھ دے نے۔ ایک اور مقام ایتے بھی اللہ ذوالجلال دا قرآن بیان کر دے، اللہ فرماتے نے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔
اللہ فرماتے نے اے قرآن جڑے لوگ پڑھتے نے انہاں لوگاں واسطے رحمت نال اللہ فرماتے نے فاستمعوا لہ وانصتوا لعلکم ترحمون جڑے بندے قرآن نو کن لگا کے محبت دے نال سنتے نے اللہ رب العالمین انہاں دے اوتے امید دے کے رحمت کر دیندے نے دل لگا کے صرف قرآن سننا ہے پڑھنا نہیں پڑھن دے اندر بھی اللہ نے بڑیاں رحمتاں تے بڑیاں برکتاں رکھیاں نے جڑا بندہ قرآن نو دل لگا کے سندا ہے اللہ فرماتے نے فاستمعوا لہ وانصتوا لعلکم ترحمون امید دے اللہ دے اوتے رحمت کر دیندے نے اللہ رب العالمین انہوں ہدایت نصیب فرما دیندے نے آؤ نظرہ حدیث بھی سن لو صحیح البخاری حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی علیہ السلام فرماتے نے اے لوگو خیرکم من تعلم القرآن وعلمہ تواڈے وچوں بہتر بندہ ہے جڑا قرآن سکھدا ہے یا دوسرے نو سکھاندا ہے قرآن پڑھدا ہے یا کسی دوسرے نو پڑھاندا ہے اور لوکاں دے وچوں سب تو زیادہ بہتر تے افضل ہے ہن قرآن دیاں عظمتاں میرے نبی علیہ السلام نے بیان کیتیاں نے میرے نبی چاہتے ہیں کہ دنیا کائنات دے لوگ قرآن دے نال محبت کرن قرآن دے نال پیار کرن قرآن نو بار بار پڑھن ہوئے لذتاں لے کے پڑھن قرآن دے نال دل جمی دے نال محبت کرن دلوں بھی محبت کرن تے زغری بھی محبت کرن آؤ نادرہ میرے نبی فرماندے نے جڑا بندہ قرآن دے نال محبت کر دے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آپ فرماندے نے نبی علیہ السلام ایک دن بیان کر دینے جڑا بندہ قرآن دا ایک حرف پڑھ دے نام اللہ رب العالمین دے نام اعمال دی اندر 10 نیکیاں لکھ دینے صحابہ موجود نے آپ فرماندے نے جڑا بندہ الف لام میم کہہ دے نا اللہ رب العالمین دے نام اعمال دی اندر 30 نیکیاں لکھ دینے 3 نیکیاں لکھ دینے نالا فرماندے نے الف الگ حرف ہے لام الگ حرف ہے میم الگ حرف ہے جڑا بندہ اپنی زبان دے وچوں الف لام میم کہہ دیندا ہے اللہ رب العالمین دے نام اعمال دی اندر 3 نیکیاں لکھ دیندے نے دنیا کائنات دی کوئی ایسی کتاب دکھا جنوں پڑھن تے ثواب ملدا ہوے جدی تعلیم حاصل کرن تے ثواب ملدا ہوے اے دنیا کائنات دے اندر صرف قرآن مجید نو اعزاز حاصل ہے اللہ نے ایک حرف پڑھن تے 10 نیکیاں لکھ دیتیاں نے آؤ نظر ایک اور بات سن لو میرے نبی نے قرآن دی جناب عظمت کس طرح بیان کیتی ہے صحیح حدیث دے الفاظ نے آپ فرماتے نے جڑا بندہ قرآن نو پڑھن دے اندر مشقت محسوس کردا ہے اے اڑنا شروع ہو جاندا ہے بچپن دے اندر قرآن پڑھیا کوئی نہیں ہے کسے قاری صاحب دے کول جا کے بیٹھیا کوئی نہیں ہے تے جناب ہن بڑھاپا آ گیا اے دیکھو قرآن پڑھیا نہیں جاندا پیا میرے نبی فرماتے نے جیڑا بندہ قرآن پڑھن دے اندر مشقت محسوس کردا ہے اللہ رب العالمین نو دگنا اجر دیندے نے اللہ رب العالمین نو ڈبل اجر دیندے نے ایک قرآن پڑھن دا اجر دیندے نے ایک قرآن پڑھدیاں اٹکن دا اجر دیندے نے مشقت محسوس ہوندی پئی ہے لوکاں دیاں گلاں سننیاں پیندیاں نے اللہ دے نے لے پہ ڈبل اجر ملے گا ایک قرآن پڑھن دا اجر ملے گا ایک اٹکن دا اجر ملے گا قرآن نال محبت کر لو قرآن دے نال پیار کر لو اج دیکھتے زینا امت مسلمہ کس طریقے دے نال ذلیل و رسوا ہوندی پئی ہے وجہ صرف ہے وی اسی قرآن تو دور آ وجہ صرف ہے وی اسی قرآن نال محبت نہیں کر دے تے یقین جانو جدو بندہ قرآن دے نال محبت کردا ہے قرآن نو پڑھدا ہے قرآن طرح دے زنگ اتار دیندا ہے قرآن دلاں دے وچوں حسد نکال کے بغیر پھینک دیندا ہے اوے بغض نکال کے بغیر پھینک دیندا ہے تے بڑی کرن والے نے گل کیتی ہے اللہ بڑے پیارے جملے اوے قرآن دلاں دے زنگ اتارے قرآن دلاں دے زنگ اتارے پڑھ کے کر لے تو نظارے ڈوبے ہوئے بیڑے تاڑے نال سانو واجاں مارے نال سانو واجاں مارے اور نہیں لوڑا کدرے جان دیاں
गल्लां जे रब नाल करनियां ने ऐतां पढ़ ले कुरान दियां गल्लां जे रब नाल करनियां ने ऐतां पढ़ ले कुरान दियां बड़ी प्यारी बात कुरान रहमत दा खजाना कुरान रहमत दा खजाना साडी बख्शिश दा बहाना इसनू पढ़ना ते पढ़ाना इसनू पढ़ना ते पढ़ाना ए राम जन्नत जान दियां गल्लां जे रब नाल करनियां ने ऐतां पढ़ ले कुरान दियां गल्लां जे रब नाल करनियां ने ऐतां पढ़ ले कुरान दियां बड़ा प्यारा ते मुहब्बत वाला जुमला कुरान बरकत दा समाने कुरान बरकत दा समाने चैन दिल दा सकून जाने लोकी आंदे ने एंजाइटी बड़ी है डिप्रेशन बड़ा है असी जनाब ज़हनी मरीज बनते पे जुमला सुनना जरा कुरान रहमत दा समाने कुरान बरकत दा समाने चैन दिल दा सकून जाने रब सोने दा पाक कलामे ओए रब सोने दा पाक कलामे गल्लां ने ईमान दियां गल्लां जे रब नाल करनियां ने ऐतां पढ़ ले कुरान दियां गल्लां जे रब नाल करनियां ने ऐतां पढ़ ले कुरान दियां कुरान नाल मुहब्बत करया कर कुरान नाल प्यार करया कर मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु बया कौन उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु उमर ते नाम तो डर कुफर दिया कुल जाता उमर उमर है उमर उमर दिया क्या बाता उमर दे नाम तो डरन कुफर दिया कुल जाता उमर उमर है उमर उमर दिया क्या बाता इब्न खत्ताब जो बोलन लई लब खोलदा बन जांदा है कुरान उमर जो बोलदा उमर खत्ताब जो ओए बोलन लई लब खोलदा बन जांदा है कुरान उमर जो बोलदा ओए खोल बुखारी मुस्लिम तिरमजी मिशकाता उमर उमर है उमर उमर दिया क्या बातां अल्लाह अल्लाह हक अल्लाह मैं जड़ी बात तर्ज कर रहा हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु बयान कर देने हदीस दे अल्फाज ने आप फरमाते ने इन्नल्लाह यरफ़उ बिहाज़ल किताबि अक़वाम व यज़उ बिही आखिरीन जड़े बंदे कुरान नाल मुहब्बत करदे ने कुरान नाल प्यार करदे ने अल्लाह रब्बुल आलमीन ऐसियां कौमां नूं मुकाम दिया करदा है ऐसियां कौमां नूं इज्जत दिया कर दे हुण आओ ना जरा एक और मुकाम इत्थे अल्लाह दा कुरान बयान कर दे अल्लाह फरमाते ने तबारकल्लज़ी नज़्ज़लल फ़ुरक़ान अला अब्दिही लियकून लिल आलिमीन नज़ीरा अल्लाह फरमाते ने जेड़े बंदे कुरान नाल मुहब्बत करते हैं कुरान नाल प्यार करते हैं कुरान उन्होंने सीधा रस्ता दिखाता है सिराते मुस्तकीम दा रस्ता दिखाता है नेक लोगों दा रस्ता दिखाता है ते नाल अल्लाह फरमाते ने जेड़े अल्लाह रब्बुल आलमीन तो डरते हैं अल्लाह रब्बुल आलमीन दे सामने आजजी व इनकिसारी दे नाल रहंदे ने अल्लाह रब्बुल आलमीन उन्होंने बड़ा मुकाम अता करया करदा है। सुनना जरा सही मुस्लिम दी रवायत हज़रत
حضرت نافع بن عبد الحارث بیان کردے نے، فرماندے نے غصفان دے مقام دے اتے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے نال ملاقات ہوئی ہے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں سوال کردے نے، حضرت عمر فاروق جی تسی دسو تے زینا تسی جناب مکے دے وچوں آ گئے جے، پیچھے گورنر کنوں بنا کے آئے جے؟ حضرت عمر فاروق بیان کردے نے، فرماندے نے میں ایک غلام نو جناب گورنر بنا کے آیا، مکے دا غلام جناب، مکے دا غلام انہوں جناب مکے دے اندر ہی گورنر بنا دیتا ہے۔ صحابہ تعجب کرنا شروع کر دیتا، حضرت عمر فاروق جی گورنر دا عہدہ کوئی چھوٹا عہدہ نہیں ہوندا، اے تے بڑا وڈا عہدہ ہویا کر دے، تسی ایک غلام نو مکے دا گورنر مقرر کر کے آگے جے، آخر وجہ کی ہے؟ حضرت عمر فاروق بیان کر دینے، فرماندے نے قرآن نو زیادہ جاندہ ہے، قرآن نال زیادہ محبت کر دے، قرآن نال زیادہ پیار کر دے، او قرآن والا ہے، او علم والا ہے، اس وجہ تو میں انہوں مکے دا گورنر بنا کے دیتا ہے۔ وہ صحابہ کرام جڑا بندہ قرآن زیادہ جاندہ سی، جڑا بندہ قرآن نال زیادہ محبت کریا کردہ، قرآن دا علم زیادہ رکھیا کردہ، صحابہ کرام او دی جناب عزت وضع دیا کر دے، او دی حوصلہ فضائی کریا کر دے، او دا زیادہ مقام سی۔ تے آج دیکھتے سینا جیسی قرآن تو کتنا دور ہو گئے ہیں، قرآن پڑھیں گا اللہ عزت بھی دے گا، رزق بھی دے گا، تے اللہ تاج بھی دے گا۔ تے یزدانی شہید رحمہ اللہ سنایا کر دے زن، اور جب دے خط قرآن حدیث ہوئے، اور دی قسمت دی کی ریس ہوئے، اور جب دے خط قرآن حدیث ہوئے، اور دی قسمت دی کی ریس ہوئے، اور لیلا تے مجنون کی سمجھے، اور سسیاں تے ہیران کی جانے، اور جدے خط وچ مسلم بخاری او دے کول تے دولت ساری ہے، او کنز قدوری نو کی سمجھے، او کولاں قیاساں نو کی جانے، توحید تے قائم ہے او جان جدی، کسے اگے نہیں نیویں آن جدی، سمسام دنیا دا مالک اللہ اے، جنہیں پڑھن واسطے دیتا قرآن مجید ہوئے۔ اللہ اللہ حق اللہ، میں جڑی بات طرز کر رہا سونے قرآن دے نال محبت کریا کر، قرآن دے نال پیار کریا کر، جڑے بندے اس قرآن دے نال محبت کر دینے، جڑے بندے اس قرآن دے نال پیار کر دینے، یقین جاننا ہے میں اپنی زندگی دے اندر ایک دفعہ کئی دفعہ مشاہدہ کیتا ہے، قرآن والیاں دی اللہ عزت بڑی رکھ دئی، قرآن والیاں دا اللہ مقام بڑا رکھ دئی۔ میں اپنی زندگی دا ایک واقعہ تینوں سنا دماغ، میٹرک دے پیپر ہوئے نہ جدو تے پیپراں تو بعد پریکٹیکل ہویا کر دئی، کمپیوٹر دا پریکٹیکل، فزکس کیمسٹری دا پریکٹیکل، میں بھی پریکٹیکل دین واسطے گیا تے میں پہلے جناب تلاوت دے مقابلیاں دے اندر جایا کردہ، جناب جا کے تلاوت کریا کردہ مقابلیاں دے اندر، تے جناب بورڈ دے پیپر 10ویں دے پیپر ایک کوئی معمولی پیپر نہیں ہوندے، کچے پیپر نہیں ہوندے، اے پکے پیپر ہوندے نے، تے جناب پیپراں تو بعد پریکٹیکل دے پیپر بھی ہوندے، وائیوا سنیا جاندے۔ میں جناب کمپیوٹر دا پریکٹیکل سنان واسطے گیا، سامنے ایگزامینر بیٹھے، ہزاراں دے صاحب نہ نوجوان پیچھے نے مینوں کہن لگا تسی اس طرح کرو نا، قرآن دی تلاوت سنا دیو۔ میں حیران ایتھے جناب کمپیوٹر دے بارے سوال کیتا جانا ہے، اے میرے کو قرآن دی آیتاں سنن دا پیا ہے، تے میں کہن لگا ٹھیک ہے میں سنا دینا وا قرآن دی آیت، کہن لگا زیادہ لمبی تلاوت نہیں کرنی، 3-4 آیات سنانیاں نے۔ میں کیا لو پھر سنو، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اذا جاء نصر
نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. اتنی میں قرآن دی آیت سنائیے، میرے خط دے اندر قرآن دی آیات نے، گل مذاق اندر نہیں، جھوٹ اندر نہیں. انہیں فوراً جناب میرے جناب پرچے دے اندر 50 دے وچوں 50 نمبر لگا دیتے. میں حیران آ یار 50 دے وچوں 50 نمبر لگا دیتے. 50 نمبر تے میرے بندے کوئی نہیں ہے. اس طرح کرنا کوئی 17 18 لگا کے پاس کر دے. 50 نمبر دا میں حقدار کوئی نہیں آ. تو ایویں 50 نمبر لگا دیتے نے. لڑکے دیکھ دے پے نے. اسی سوال جواب ساڈے کول سندا ہے، ساڈے کولوں تکے تکے سوال سندا ہے تے دے کولوں قرآن دیاں آیتاں سن کے پورے 50 دے وچوں 50 نمبر لگا دیتے نے. میں اوتے جناب تکرار کردا رہیا، میں انہوں کہندا رہیا واں کہ یار 17 لگا دے یا 20 لگا دے، اس تو ود نمبر میرے بندے کوئی نہیں ہے. کہنے لگا نہیں نہیں میں 50 نمبر لگاواں گا. اوے کدی دنیا جناب دے اتے ایسا جناب نظارہ بھی دیکھے آئی. سٹوڈنٹ کہندا پیا منوں نمبر اننے نہیں چاہی دے، میرے نمبر اننے بندے کوئی نہیں نے تے تو اننے نمبر کا دے تو دے جانا پیا. کہنے لگا نہیں نہیں میں پورے نمبر داں گا. اللہ دی قسم اٹھا کے کہنا وا پورے خال دے اندر نوجوان دیکھ دے پے نے، انہیں پورے نمبر لگا دیتے. کہنے لگا انہوں باہر کٹ دیو، یہ کٹ نمبر کر دا پے. میں کٹ نمبر لگام تے راضی کوئی نہیں ہاں، میں انہوں نمبر نہیں دیندا پیا، میں تے رب دے قرآن نو نمبر دینا پیا، میں تے رب دے قرآن نو نمبر دینا پیا. تے میرا دل نہیں کردا دے نمبر کٹا. تو کمیں تے میں تینوں میٹرک دی سنب دکھا دیاں گا. نال مینوں کہن لگا اوے فزکس کیمسٹری دے پیپراں دے اندر وائوے واسطے تینوں پریکٹیکل آن واسطے ضرورت کوئی نہیں ہے، تو گھر ہی بیٹھا رہ، تیرے گھر ہی بیٹھے بیٹھے میں پورے نمبر لگوا دینے نے. تے یقین جانو اسی طرح ہویا. بڑے نوجوان حیران نے. وجائے وے قرآن دی تلاوت کردا رہیا، وجائے وے قرآن نو پڑھدا رہیا، وجائے وے قرآن دے نال بچپن تو محبت سی. اس وجہ تو اللہ نے عزت دیتی ہے. میرے کولو جناب آ کے منڈے سوال کر دینے یار تو تلاوت سنائیے، کاش اسی بھی قرآن پڑھیا ہوندا ساڈے بھی پورے پورے نمبر لگ جانے سن. یقین جاننا ہے قرآن پڑھیا کر، قرآن نال محبت کریا کر. اللہ دا قرآن بھی یہی بیان کردا ہے. اللہ فرماندے نے ان ھذا القرآن یہدی التی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعلمون الصالحات ان لهم اجرا کبیرا. اللہ فرماندے نے جڑا بندہ قرآن نال محبت کردا ہے، قرآن نو پڑھدا ہے، اے قرآن انہاں نو جناب ترقی دلا دیندا ہے. جڑے قوماں دے اندر قرآن پڑھیا جاندا ہے، قرآن دے نال محبت کردے نے، اللہ رب العالمین انہاں قوماں نو ترقیاں دے دیندے نے. اللہ رب العالمین انہاں لوکاں نو مقام دے دیا کردے نے. ایک میرے رشتہ دار پچھلے دنوں فوت ہوئے، جناب پروفیسر سن یونیورسٹی دے اندر، نمازی سن، دین دے نال محبت کرنے والے سن. اے بھی سچا واقعہ. یقین جاننا ہے میرے خط دے اندر قرآن دیاں آیات نے جھوٹی گل کوئی نہیں کردا پیا. بڑا نیک تے بڑا نمازی ہے. اے فوت ہو گیا تے میں جنازے دے اتے منظر دیکھنا پیا. جنازہ بھی ادا ہو گیا، بڑے اچھے انداز نہ جنازہ ہو گیا. جنازے تو بعد گل پتہ چلی ہے، گل بڑی سنن والی ہے. سنن والے دسن والے کہندے نے ایک ہفتہ پہلے فوت ہون تو ایک ہفتہ پہلے انہیں جناب اپنے کفن دا بندوبست بھی کیتا ہے. انہیں اپنے سارے رشتہ دارانوں بلایا ہے، انہاں دے کولوں معافیاں مانگدا رہے یار میرے کولوں کوئی غلطی ہو گئی ہے تے مینوں معاف کر دیا جے، میں جاننا پیا میرا وقت آ گیا ہے. طبیعت بھی بالکل ٹھیک ہے، صحت دے اندر خرابی بھی کوئی نہیں ہے، کوئی بیماری بھی ایسی کوئی نہیں ہے جہدے نال جناب موت دا خطرہ آ جاوے. انہیں ایک ہفتہ پہلے اپنے رشتہ دارانوں کٹھیا کیتا، انہاں دے کولوں معافیاں منگیاں نے، پھر جناب چاول دا انتظام کیتا، پھر جا کے جناب ودیا مرغی دا گوشت لے کے آیا، سارے مسالے مسولے کٹھے کر کے رکھ دیتے. اپنی بیوی نو کہندا ہے کہ میں ہن جاننا پیا وا، مینوں اللہ دی طرفوں بلاوا آمدا پیا ہے تے لہذا میں دنیا تو جاننا پیا وا. لوکی سمجھدے پے نے شاید مذاق کردا پیا ہے، ایویں ہی گلاں کردا پے، اینوں ایویں کیتے خواب آئی تے ایویں الہام ہو گیا. یقین جاننا قرآن نال محبت کریا کر، قرآن نال پیار کریا کر. ٹھیک ایک ہفتے بعد انہیں صبح اپنی بیوی نو کہہ دیتا ہے میرا وقت آ گیا ہے،
ہے، بی بی بھی پروفیسر ہے تے آپ بھی پروفیسر ہے، قرآن دے نال محبت بڑی ہے تے جناب دی موت دا وقت آ گیا تے فوت ہو گیا ہے۔ رشتہ دار بڑے حیران، او اینوں کیویں پتہ لگ گیا ہے دی موت دا وقت آ گیا ہے، اینوں کیویں پتہ لگ گیا ہے دا آخری وقت آ گیا ہے۔ بعد اندر پوچھیا گیا اے کردا کی رہا ہے؟ فرماندے نے قرآن پڑھدا رہے، قرآن نال محبت کردا رہے تے دوسرا اپنے ماں باپ دا فرما بردار بڑا سی، اے دی ماں ادھ تو ٹھنڈی بڑی سی، اے اپنی ماں دیاں خدمتاں بڑیاں کریا کردا تے جدوں رات نو آیا کردا قرآن پڑھیا کردا۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ قرآن پڑھدا ہے رات نو سورۃ ملک دی تلاوت کردا ہے، اے جدوں فوت ہو جاندا ہے قرآن آ کے گھیر لیندا ہے، قرآن آندا ہے گھبرانا نہیں ہے، ٹینشن کوئی نہیں لینی تے بڑی کرنے والے نے گل کیتی ہے۔ اور روزہ تے قرآن آکے اوے بندے آ گھبرائی نا، اسی تیرے یار ہوسی، اوے کوئی غم کھائی نا، رکھ کے تے روزہ کم، اوے کیتا نہیں فضول دا، ماہ رمضان آیا رحمتاں دی جھولدا۔ یقین جانو کئی بندے اس رمضان دے مہینے دے اندر ایک مرتبہ قرآن نہیں پڑھیا، ایک رکوع قرآن دا کھول کے نہیں دیکھیا، قرآن نال محبت کوئی نہیں کیتی، رمضان پورے دا پورا گزر گیا ہے، انہاں نوں پتہ ہی کوئی نہیں ہے رمضان گزر گیا، رمضان گزر گیا تے کئیاں نے قرآن اتنی اتے رکھ دیتا ہے کہ ہن جناب سیڑھی لگا کے اتارنا پینا ہے۔ انہاں نے کیا رمضان دے اندر قرآن پڑھ لیا، ہن قرآن پڑھن دیاں ضرورتاں کوئی نہیں ہے، اور تینوں پتہ نہیں ہے قرآن کتنی عظمت والی اور کتنی فضیلت والی کتاب ہے۔ حافظ محمد لکھوی رحمہ اللہ نے بڑا پیارا ترجمہ کیتا ساڈی بولی اندر، فرماندے نے نال قرآن محبت کر لے جو رب دی کتاب پیاری، مار اڈاری تو جنت جاویں تے ہو جائے فضل غفاری، پڑھ بسم اللہ لائنو سینے، اوے پڑھ بسم اللہ لائنو سینے، پاک کلام پیارا تے راضی ہو جائے رب تعالی تے رتبے دوے ہزارہ، پاک قرآن تے عمل کمال ہے تے چھڑ دے فخر دلیری، اوے پاک قرآن تے عمل کمال ہے تے چھڑ دے فقر دلیری، جس دن روز قیامت خوسی اوے کرے سفارش تیری، سن سفارش رب دی رحمت تے جوش اندر آوے، جا میرا بندہ جنت اندر مولا حکم سناوے، پیارے نبی دی امت اتے رب نے کرم کمایا، سب کتاباں نالو افضل اللہ پاک کلام عطایا، تے بڑا پیارا جملہ، یا رب سونے عمر اے ساڈی نال قرآن دے لائی، آمین کہہ دیا جے، بڑا محبت والا جملہ جے، یا رب سونے عمر اے ساڈی نال قرآن دے لائی، یا رب سونے خشر دے ویلے اوے پڑھ دیاں قرآن اٹھائی، اللہ اللہ حق اللہ، میں جڑی بات طرز کر رہے ہیں قرآن دی اندر اللہ نے شفا بھی بڑی رکھی ہے، اللہ ذوالجلال دا قرآن بیان کر دے، اللہ فرماتے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا، اللہ
اللہ فرماتے نے قرآن دے اندر جو کچھ میں نازل کیتا ہے اے سارے دا سارا حق ہے، قرآن دے اندر میں جو کچھ نازل کیتا ہے اے سارے دا سارا شفا ہے۔ اللہ فرماتے نے وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا، تے جڑا بندہ قرآن نو پڑھدا کوئی نہیں ہے او دے واسطے خسارہ ہی خسارہ ہے۔ ہن ایک بات تے نوٹ کر لو، ایک بات تے سمجھ لو، میرے نبی علیہ السلام فرماتے نے قرآن دے اندر بھی شفا ہے، میرے نبی فرماتے نے کلمنجی دے اندر بھی شفا ہے، میرے نبی فرماتے نے شہد دے اندر بھی شفا ہے، تے میرے نبی فرماتے نے آب زمزم دے اندر بھی شفا ہے۔ آج پاکستان دے اندر ہندوستان دے اندر لوگ کی کر دینے قرآن دی آیت لکھی ہے انہیں جناب گلے دے اندر پا لئیے، تعویذ بنا کے گلے دے اندر پا لئے، ایڈا وڈا گستاخ ہے جڈا جناب مندہ کوئی نہیں ہے۔ اے لوکاں نو آمدہ ہے تسی گستاخ جے، اصل دے اندر او بندہ گستاخ ہے جڑا جناب گل دے اندر تعویذ ڈال دائے، اے باتھ روم دے اندر جاندہ ہے، قرآن دی آیت دے گلے دے اندر ہے تے جناب پیشاب کردہ پہ، قرآن دی گلے دے اندر ہے اے جناب پخانہ کردہ پہ، انہوں سمجھ کوئی نہیں آمدی، انہوں عقل کوئی نہیں آمدی۔ اوہ قرآن دی آیت اتنی پاک تے شفا ہے، اے دے اندر رحمتاں تے برکتائیں، تو غسل خانے دے اندر لے کے چلا جانا ہے، تیرے نالو وڈا گستاخ دنیا تے کوئی نہیں۔ اخے جناب وہ فرانس کے اندر قرآن کی گستاخی کی ہے، اس لیے پاکستان کے اندر پہیا جام ہڑتال کی ہے، اس وجہ سے اتنے نوجوان اور منوں دستے صحیح نہ قرآن دے نالے گستاخی تے زیادتی کیوں کرنا ہے۔ کلونجی دے اندر بھی شفا ہے، اس طرح کریا کر کلونجی دا ایک شاپر لے لائے، وہ دے اندر تھوڑی جی کلونجی پا کے وہ بھی اپنے گال دے اندر لٹکا لائے، آب زمزم تینوں کوئی تیرا رشتہ دار لے آکے دوے، پین دی ضرورت کوئی نہیں ہے، وہ دی جناب شیشی جناب گال دے اندر پا لائے، رسی دے نال لٹکا لائے، دمانے دے اندر جائیں گا، گلی دے اندر جائیں گا، لوگ کہنے گے کڈا پاگلے، پانی دی بوتل جناب گال دے اندر پائیے، شہد دی ڈبی لے لے، انہوں بھی ہمیں ڈوری بن کے شاید کھانا اپنے گال دے اندر لٹکا لائے، فائدہ ہوئے گا؟ فائدہ کدو ہونا ہے؟ فائدہ تے ادو ہونا ہے جدو شاید تو پیویں گا، کلونجی تو کھائیں گا، فائدہ ادو ہونا ہے جدو تو آب زمزم پیویں گا، تے قرآن دا فائدہ بھی ادو ہونا ہے جدو تو قرآن محبت دے نال پڑھیں گا، قرآن دے نال جناب دل لگائیں گا، قرآن دے اتے عمل کمائیں گا، ادو تینوں قرآن دا فائدہ ہوئے گا۔ گال دے اندر تجویز لٹکائیں گا، قرآن دا فائدہ نہیں ہوئے گا بلکہ نحوست آئے گی۔ اور پتہ ہی کوئی نہیں لگتا ہے یہودی جڑے نے، مجوسی جڑے نے، اے جڑے نے جناب کاغن جڑے نے، اے جناب قرآن دی آیت لکھ دے نے تھلے الٹ پٹ لکیراں مار کے۔ پچھلے دنوں میرے کول ایک بندہ آیا، تیل دی بوتل دی اندر انہیں تعویذ پایا ہے، میں کیا کیوں پایا؟ کہن لگا وال بڑے صحیح رہندے نے، میں کیا تیل لائیں گا تے وال صحیح ہے؟ اے تعویذ دا وچ کی چکر ہے؟ ایویں کر لیا تعویذ بوتل دی اندر پا لیا، تیل نہ پا تے مینوں داخاں بھلا کیویں تیرے وال صحیح ہوندے نے؟ شرما گیا۔ وجہ کی ہے؟ وجہ اے وی اسی قرآن نال محبت نہیں کردے، قرآن نال پیار نہیں کردے، اسی ہوائی گلاں کرنے، او فلاں پیر نے جناب تعویذ دیتا ہے، اے دی اندر بڑی شفا ہے۔ قرآن پڑھنا کوئی نہیں ہے تے شفاواں لبدا پے، اس طرح شفاواں کوئی نہیں لبدیاں۔ او فلاں رشتہ دار نے جادو کر دیتا ہے، او فلاں نے تعویذ کر دیتا ہے، او شیطان چمڑ گیا ہے۔ اللہ فرماتے نے تو قرآن پڑھے گا، اللہ شیطاناں نو بھی دور کر دے گا، او تعویذاں نو بھی دور کر دے گا۔ اللہ تیرے جناب شریکہ برادری دے جڑے جناب چکر چلائے نے انہاں نو بھی ختم کر دے گا۔ اے بھی بات اللہ ذوالجلال دا قرآن بیان کر دے۔ اللہ فرماتے نے فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ۔ اللہ فرماتے نے وہ قرآن پڑھیں گا اللہ شیطان نو دور کر دے گا، اللہ تیری جناب بیماریاں تے مشکلات دور کر دے گا۔ ایک حدیث دے الفاظ نے میرے نبی فرماتے نے لوگوں اپنے گھرانو قبرستان نہ بناؤ۔ صحابہ خیران نے سوال کر دے اللہ دے نبی علیہ السلام جی دسو نا گھر کیویں قبرستان بن جاندے نے؟ فرمایا جنہاں گھراں دے اندر قرآن نہیں پڑھیا جاندا او گھر قبرستان بن جاندے نے۔ گھر دے اندر فلم لگی ہے تے گانے چل دے
ਕਰਦੇ ਪਏ ਨੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਘਰ ਦੇ ਉੱਤੇ ਕਿਸੇ ਨੇ ਜਾਦੂ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਉਹ ਜਿਹੜੀ ਤੂੰ ਜਨਾਬ 1000 ਰੁਪਇਆ ਹਰ ਮਹੀਨੇ ਫੀਸ ਦੇਣਾ ਹੈ ਕੇਬਲ ਦੀ ਫੀਸ ਦੇਣ ਉਹਨੇ ਜਾਦੂ ਕੀਤਾ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਰਹਿਮਤਾਂ ਖਤਮ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਬਰਕਤਾਂ ਖਤਮ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਿਆ ਕਰ ਕੁਰਾਨ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਿਆ ਕਰ ਯਕੀਨ ਜਾਣਨਾ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਬਦਲ ਦਿੰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਸੁਣਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਵੀ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਬਦਲ ਦਿੰਦੇ ਨੇ ਦੇਖੀ ਜ਼ਰਾ ਇੱਕ ਹਿਜਰਤ ਹੋਈ ਹੈ ਦਾ ਨਾਮ ਹੈ ਹਿਜਰਤ ਹਬਸ਼ਾ ਇੱਕ ਹਿਜਰਤ ਤੇ ਉਹਦਾ ਨਾਮ ਹੈ ਹਿਜਰਤ ਮਦੀਨਾ ਇਹ ਜਨਾਬ ਇਸਲਾਮ ਦੀ ਤਾਰੀਖ ਦੇ ਅੰਦਰ دو وڈیاں ہجرت ہوئیاں ایک ہجرت مدینہ تے ایک ہجرت حبشہ ہجرت حبشہ دا واقعہ بڑا مفسرین نے بیان کیتا ہے مسلمانوں دے اوتے ظلم ہوندا پے مسلمانوں نو چونکاں دے اندر لٹا کے ماراں پیندیاں پیاں نے مسلمانوں دے اوتے تشدد ہوندا پے تے صحابہ کرام چند صحابہ کرام مٹھی بھر صحابہ کرام آگے نے تے آ کے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھ جاندے نے سونیا محبوبہ کافر ماراں بڑیاں مار دے پے نے اے ساڈے اوتے تشدد بڑا کر دے پے نے اے ساڈے اوتے ظلم بڑا کر دے پے نے لہٰذا اسی مکہ چھڈ دینا ہے اسی کتے اور جانا چاہنے ہاں میرے نبی سوال کردے نے اوے دسو تے سینا پھر کتے جانا جے صحابہ بیان کردے نے اللہ دے نبی جی حبشہ دے اندر ایک بادشاہ او بڑا رحم دل بڑا نرم دل بادشاہ اسی او دے کول چلے جانے ہاں او دے کول پناہ لے لینے ہاں جا کے تاکہ کافراں دیاں ماراں تو بچ جائیے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ اے اون جڑے حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ کون علی ہے اللہ اللہ حق اللہ علی سونا اے پہ کردہ تے نال فاتح خیبر دا و جگ سارا جان دائے وغابی نہ کر خیدر دا و جگ سارا جان دائے وغابی نہ کر خیدر دا او کیوں دور دور رہنا ہے او کیوں کول نہیں ساڑے بہنا ہے اے میں تے چن مکھنا برا سنو کہنا ہے آرولا مکا دیواں اوے گالے آج سمجھا دیواں او جتی سونے خیدر دی تاج میرے سردام اللہ اللہ حق اللہ حضرت علی المرتضی دے پران جناب جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی علیہ الصلوۃ والسلام حضرت جعفر طیار نو بیان کر دینے آپ کہم دینے حضرت جعفر طیار جی اس طرح کرو نا تسی اس طرح کرو سورت مریم دی تلاوت یاد کر لو سورت مریم پوری یاد کر لو کیونکہ جڑا نجاشی بادشاہ نا حبشہ دا بادشاہ وہ تواڈے کولوں سوال جواب کرے گا تے تانوں جواب دینے پین گے تے مینوں لگدا ہے تانوں سورت مریم یاد کرنی چاہیے حضرت جعفر طیار نے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے کہن تے سورت مریم پوری یاد کر لئیے تے چلے گے نجاشی دے دربار اندر اے جناب مکے والے انہاں نوں پتہ سی جناب مسلماناں تے ظلم بڑا ہوندا پے مسلماناں تے تشدد بڑا ہوندا پے انہاں کو ہن برداشت کوئی نہیں ہونا اے کتے نہ کتے ہجرت کرن دی کوشش کرن گے اے مکے والے جڑے نے اے جناب پہلے جناب حبشہ دے بادشاہ اے دے کول چلے جاندے نے اے دے کول جا کے کہندے نے کہ یار مکے والے جڑے مسلمان نے اے بندے ٹھیک کوئی نہیں نے اے فتنے والے بندے نے اے ہر جگہ تے لڑائی کرا دیندے نے لہٰذا جدو تیرے کول آن انہاں نوں رہن واسطے جگہ کوئی نہیں دینی اے پہلے جنا کے چمچے تانوں پتہ چمچیاں دا کام ہی ہوندا ہے کہ جا کے جناب الٹ پلٹ گلاں او دے بارے اے دے بارے کر کرا کے جناب کان دے اندر الٹ پلٹ گلاں کر کے اگلے نوں جناب ورگ لگا دیندے نے اے جناب گلاں بڑیاں کیتیاں مگر جڑا حبشہ دا بادشاہ نجاشی سی اے دوواں طرف گلاں سن کے اے رحم دل بادشاہ سی اے دوواں طرف گلاں سن کے پھر فیصلہ کریا کردا کہندا ٹھیک ہے تہاڈی گل میں سن لئی ہے
ہن میں انہاں دی گل بھی سناں گا پھر میں کوئی فیصلہ کراں گا تینوں بھی چاہیے ایکو طرف گل سن کے آنسو دے کے او دے وال فیصلہ نہ کر دیا کر بلکہ دوواں طرف گل سنیا کر حق دی گل بیان کریا کر اے جناب نجاشی دا جناب دربار ہے حبشہ دا علاقہ ہے تے نجاشی جناب تخت دے اوتے بیٹھا ہے حضرت جعفر تیار جاندے نے تے دے جناب دربار دے اندر پیش ہوندے نے اے جناب سوال کردا ہے اوے دسو تے سینا کتھوں آئے ہو حضرت جعفر تیار فرماندے نے اسی مکے دے وچوں آئے ہاں آخے کیوں آئے ہو آخے ساڈے اوتے ظلم بڑا کیتا ہے مکے والیاں نے سانو چونکاں دے اندر لٹا کے مار دے پئے نے آخے جرم کیے اسی کلمہ پڑھے آئے آخے کلمہ کیڑا پڑھے آئے تے حضرت جعفر تیار فرماندے نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے تینوں ایک کلمہ بڑے آرام نہ مل گیا تینوں ایک کلمہ بڑا سوکھا مل گیا اور صحابہ کرام نے اس کلمے نو پڑھ دیاں جانا دے دیتیاں نے صحابہ کرام نے اپنی گردناں اتروا دیتیاں بڑی کرنے والے نے گل کیتی ہے کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ محبت دے ناظرہ مل کے پڑھ لو کوئی نہیں تانوں ماردا پیا کوئی نہیں تواڈے اوتے تشدد کردا پیا او صحابہ کرام تے جناب چوکاں دے اندر لٹا کے جسم تو لباس اتار کے کوڑے مارے جاندے تے کوڑا اتنا سخت جڑا ہاتھی نو نرم کر دے آپاں مسجد دے اندر بیٹھے ہاں کوئی پوچھن والا تے کوئی روکن ٹوکن والا نہیں محبت دے نال کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ کسی نے تپتے انگاروں پر کسی نے دیکھ دیداروں پر کسی نے تپتے انگاروں پر کسی نے دیکھ دیداروں پر کسی نے سولی پہ چڑھ کے کہا لا الہ الا اللہ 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 حق اللہ میں جڑی بات طرز کر رہا تھا حضرت جعفر تیار اور میں جناب کلمہ پڑھے تے کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اچھا تسی کلمہ پڑھ لے کس نبی دا کلمہ پڑھے آئے نبی دا نام کی تے حضرت جعفر تیار بیان کر دینے جناب محمد صلی اللہ علیہ وسلم اے جناب گال کیتی ہے جے تے نجاشی بڑا سمجھدار تے بڑا عقل مند تے بڑا دنازی کہنے لگا اچھا نبی تے دے اتے کوئی نہ کوئی قرآن یا کوئی کتاب یا کوئی صحیفہ نازل ہوئے کیونکہ نبیاں دے اتے کوئی نہ کوئی وحی ہویا کر دیئے کوئی نہ کوئی اسمانی کتاب نازل ہویا کر دیئے تو آڈا جڑا نبی ہو دے اتے بھی کوئی کتاب نازل ہوئیے کوئی صحیفہ جناب کوئی کتاب جا نازل ہویا ہے تے حضرت جناب جعفر تیار بیان کر دینے او دا نام قرآن مجید ہے او دا نام قرآن خمیب دے یقین جان لیں قرآن نال محبت کریا کر قرآن نال پیار کریا کر اس قرآن نو پڑھ دیاں کئیاں نے جانا دے دیتیاں کئیاں نے اس قرآن نو سنام دیاں جانا دے دیتیاں تے حضرت جعفر تیار فرماندے نے میں قرآن دی تلاوت کر کے نہ سناواں نجاشی کہن لگا سنا دیو تے حضرت جعفر تیار نے سورت مریم شروع کیتی ہے جدو اس آیت دے اتے پہنچے نے اللہ ذوالجلال دا قرآن بیان کر دے اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرِيَّمَ اِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا حضرت جعفر تیار جدو اس آیت دے اتے پہنچے اللہ کہندے نے یاد کرو مریم دا قصہ اسی مریم دا کی میں خیال رکھیا اسی مریم نو بغیر جناب باپ تو جناب اولاد دے دیتی اسی مریم نو بند کمرے دے اندر پھل دیتے طرح طرح دے بے موسمی پھل دیتے تے نجاشی نے جدو انیاں گلنا سنیا نجاشی سندا پیا اے تے اترو جناب نکل دے پے نے نجاشی قرآن دیاں اتنا سندا پیا اے تے آنسو بخائی جا رہے ہیں بڑا غمزدہ تے بڑا غمگین ہے اجے کلمہ نہیں پڑھیا اجے غیر مسلم ہے اجے کافر ہے تے جناب کر دیاں حضرت تے جناب جعفر تیار سورت مریم جناب مکمل کرتے نے تے نجاشی بندہ
نجاشی جڑا ہے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے، نجاشی جڑا ہے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے۔ سونیا قرآن پڑھیا کر، تے بڑی کرنوالے نے گل کیتی ہے، سب کتابوں سے افضل یہ قرآن ہے، سب کتابوں سے افضل یہ قرآن ہے، جس کے سینے پہ آیا وہ سلطان ہے، سب کتابوں سے افضل یہ قرآن ہے۔ کفار کی ہے مجلس جعفر قرآن سنائے، کفار کی ہے مجلس جعفر قرآن سنائے، مریم کا قصہ سن کر آنکھوں میں آنسو آئے، ہو گیا پھر نجاشی مسلمان ہے، ہو گیا پھر نجاشی مسلمان ہے، سب کتابوں سے افضل یہ قرآن ہے، جس کے سینے پہ آیا وہ سلطان ہے۔ جڑے قرآن پڑھتے نے ایمان والے اس کی تاثیر جانتے ہیں، ایمان والے اس کی تاثیر جانتے ہیں، ایمان والے اس کی تاثیر جانتے ہیں، جو ڈوبتے ہیں اس میں تفسیر جانتے ہیں، اس میں موجود تسکین انسان ہے، اس میں موجود تسکین انسان ہے، سب کتابوں سے افضل یہ قرآن ہے۔ قرآن پڑھنا ہے کہ نہیں؟ قرآن یقین جانو، پچھلے دنوں میں دیکھ رہے ہاں فلسطین دے اندر لوکی گلاں تے بڑیاں کر دینے، انہاں دا ماحول تسی دیکھو گے نا بالکل انگریزاں والا ماحول ہے، پتہ نہیں لگدا کہ مسلمان نے یا انگریز نے۔ تے ہن جدوں بمب وجدے پے نے نا، چھوٹے چھوٹے بچیاں نے قرآن پڑھے نے، تے جناب کلام دیاں تلاوتاں کیتیاں جا رہیاں نے، قرآن پڑھدے پے نے، تے آ جا کے ہن انہاں دی گل کی ہے کہ اے قرآن جیڑا ہے سب تو عظمت والی کتاب ہے، فیشن او وے جڑا قرآن دی اندر ہے، غم او وے جڑا قرآن دی اندر ہے، بندے دا جناب کوئی بھی معاملہ ہے او قرآن دے مطابق کیتا جاوے، یقین جانو بندہ رسوا نہیں ہو سکتا، بندہ ذلیل نہیں ہو سکتا۔ تے بندہ اج دنیا کائنات دے مسلمان جڑا ہے کیوں ذلیل ہے، کیوں رسوا ہے؟ وجہ ہے وے قرآن دے نال جناب محبت ہی کوئی نہیں، قرآن تو دوری ہے۔ یارو میں جناب قرآن پڑھا کے اپنے بچے نو کی کرنا ہے، وہ دی یار تنخواہ انی ہوئے گی، وہ انج ہو جائے گا۔ میں نو پہلے یہ دسوں گا، دنیا کائنات تے بڑیاں بڑیاں تسی خودکشیاں دیکھیاں، اے جناب میرے کو بجلی دا بل نہیں پورا ہو رہا، میرے کو جناب فلاں نہیں ہو رہا، مہنگائی بڑی یہ ہو رہا وہ ہو رہا۔ کدی دیکھیا جے کہ مسجد دا مولوی ہوئے تے کہہ رہا ہوئے کہ میں نو جناب مسئلہ بڑا ہے، میں بھکھا ہاں، تھوڑے جے پیسیاں دے اندر 15-20 ہزار روپیہ تنخواہ کوئی نہیں ہے، تو آڈے بھی جو کسے بندے دی 15-20 ہزار روپیہ تنخواہ ہوئے گی نا، گھروں ہی باڑ کر دیں گے۔ مگر ایک قاری قرآن جی دی تنخواہ 15,000 روپیہ 20,000 روپیہ، او دے کپڑے بھی صاف ہوندے نے، او دے چہرے دے اوتے لالیاں بھی ہوندیاں نے، جناب تر و تازگی بھی ہوندی ہے، او جناب بڑے اچھے دے نال بڑے اچھے انداز اندر رہ رہے ہیں۔ تے میں یقین جانو کئی ایسے سافٹ ویئر انجینئر، ایسے ڈیزائنر، ایسے فلاسفر تے بڑے بڑے پروفیسراں نو جاننا، مہینے دی تنخواہ 5 لاکھ 10 لاکھ روپے، اے یار سکون نہیں ہے، چین نہیں ہے۔ تے کئی ایڈے جاہل نے، ہمارے سے 5 لاکھ لے لیں 10 لے لیں ہمیں سکون دے دیں، مرے قرآن پڑھ، قرآن پڑھنا کوئی نہیں، قرآن ال توجہ کوئی نہیں۔ پھر جناب جڑے بچے قرآن پڑھن واسطے جانتے نے، انہاں دے جناب بد ذہنی، انہاں دے بارے جناب اپنے صاف نہیں ہے، دین نہیں صاف ہے، دماغ نہیں صاف ہے، اگر قرآن والا معاملہ ٹھیک نہیں ہے، مدرسیاں دا ماحول ٹھیک نہیں ہے، فلاں کدی تسی دیکھیا ہوئے کہ کوئی عالم دین ہوئے تے بھکھا مر جاوے؟ کدی نہیں اس طرح دا ہو سکتا۔ وجہ کی ہے؟ انہیں اپنی زندگی قرآن دے نال لگائی ہے، حدیث دے نال جڑیا ہے، انہوں بھوک دا بھی پتہ کوئی نہیں ہے۔ اگر تنگی آمدی ہے تو اللہ انہوں بھوکا نہیں مرن دیندا۔ دنیا کائنات جب دی بنی ہے، قرآن والے کدی تسی یہ نہیں سنیا ہونا کہ یار فلاں مولوی انہوں روٹی نہیں ملی دوپہر دی انہیں خودکشی کر لی ہیں؟
ਇਹ ਤੁਸੀਂ ਪਿਛਲੇ ਦਿਨੋਂ ਦੇਖੋ ਆਟੇ ਦੇ ਚੱਕਰ ਦੇ ਅੰਦਰ ਲੋਕਾਂ ਨੇ ਐਵੇਂ ਵੇਖਾ ਵੇਖੀ ਖੁਦਕੁਸ਼ੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀ। ਬੜੀ ਮੁਸ਼ਕਲ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਕਿਤੇ ਕੰਟਰੋਲ ਕੀਤਾ, ਲੇਕਿਨ ਲੋਕਾਂ ਨੇ ਜਨਾਬ ਵਾਰੀਆਂ ਲਾਈਆਂ, ਤੂੰ ਜਾ ਰਿਹਾ ਤੇ ਮੈਂ ਵੀ ਆ ਰਿਹਾ। ਕਦੀ ਤੁਸੀਂ ਇਹ ਦੇਖਿਆ ਹੋਵੇ ਕਿ ਕੁਰਾਨ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਹੈ ਕੁਰਾਨ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰ, ਤੁਸੀਂ ਇਹੀ ਦੇਖੋਗੇ। ਯਕੀਨ ਜਾਣੋ ਇੰਟਰਨੈਟ ਦੇ ਉੱਤੇ ਤੁਸੀਂ ਜਾ ਕੇ ਸਰਚ ਕਰ ਲੈਣਾ, ਕਾਰੀ ਅਬਦੁਰ ਰਹਿਮਾਨ ਸੁदैस ने दुनिया कायनात के अंदर सब तो बड़े कारी मन्ने जाते हैं। मस्जिद नबी के भी इमाम ने तो मक्के के भी इमाम ने। तो इस साल इंशाअल्लाह उन्होंने हज का खुतबा भी दिया करना है। तो अपना वाकया सुनाते हैं, कहते हैं घर मेहमान आए सन तो मेरी वालदा ने ना खाना पकाया तो मैं खाने दे विच भर के ना मिट्टी जड़ी है बुक जड़ी है ना हांडी के अंदर पा दी। तो मेरी वालदा ने जो खाना मेहमानों वो जनाब मिट्टी मूँह के विच कड़िच कड़िच होण लग पई। तो मेहमान बड़े परेशान ने, साढ़े नाल जनाब इन्होंने चंगा मजाक किया है। तो मेहमानों ने जनाब वालदा की चंगी बेइज्जती की, घर वालियां दी चंगी जनाब इज्जत और हौसला अफजाई की। तो मेरी वालदा बड़ी गुस्से के अंदर, मेरी वालदा कहती जा अल्लाह तेनू जनाब काबे का इमाम बना दे। गुस्से के अंदर मेरी वालदा ने दुआ दी कि अल्लाह तेनू काबे का इमाम बना दे। तो अज जो मस्जिद नबी के भी इमाम ने, तो यकीन जानो काबे के भी इमाम ने, मक्के के भी इमाम ने। तो यकीन जानो कुरान की वजह तो अल्लाह ने इज्जत इन्नी ज़्यादा दी। कभी देखो इंटरनेट पर सर्च करके, एक बंदा है उन्हें मसला पकड़िया है, जाए नमाज जरा तुसीं देखदे हो मस्जिद के अंदर, उन्हें सिर्फ मसला ही पकड़िया है। एक बंदा है उन्हें टिशू का डब्बा पकड़िया जो तुहाडे सामने पिया, टिशू का डब्बा उस बंदे ने पकड़िया है। एक बंदा है उन्हें माइक पकड़े ने, तो नाल जनाब 5 बंदे अगे 5 पीछे, 5 खब्बे 5 सज्जे। तो लोग सलाम लैन नूं तरसदे ने, सलाम का मौका नहीं मिलता। तो जनाब की है 4 बंदे ने जिन्होंने जनाब स्पीकर इहदे विच इमाम साहब जनाब कुरान पढ़नगे, ये नाल इमाम साहब जनाब अपना परसीना साफ करनगे, ये जनाब मसला ये उत्ते इमाम साहब जनाब कुरान पढ़नगे। तो कई बंदे इस शक के अंदर रह जाते हैं कि यार वो फलां दा मुंडा यार उन्हें हिफज किया, तो उन्हें जनाब अपनी दुकान के बाहर लिखे है बेहतरीन HD किस्म की फिल्में और गाने जो है हमारे हाफिज स्टूडियो की तरफ से जो आपको रिकॉर्ड करके, एवें दा हाफिज नहीं बनना, ओदी गलती है। उन्हें मदरसे के अंदर उन्हें अपने कुरान के नाल सही तरीके दे नाल मुहब्बत नहीं की, प्यार नहीं की, कुरान के नाल दिल नहीं लगाया, उतों उतों माँ बाप के कहम के उत्ते सख्ती के उत्ते एवें जनाब दिलाजारी के अंदर जनाब हिफज कर ले, तो वह जनाब दिल नहीं लगा कुरान के नाल। ये अंदर कुरान अंदर नहीं मसला, बंदे की सोच नहीं सही है, दिमाग नहीं सही है। इस वजह तो उन्हें हिफज करन तो बाद भी जाके जनाब अपना जनाब मूवी मेकर बने है, और जनाब गलत काम करता पे, गाने भर कर पे। हमारे यहाँ इधर जनाब अच्छी और HD किस्म के गाने जो है वो अपलोड और जनाब आपको डाउनलोड करके दिए जाते हैं। वजह यह भी उन्हें जनाब मदरसे के अंदर सही तरीके दे नाल कुरान की तालीम हासिल ही नहीं की, वो मजाक करता रहे, उन्हें रट्टा लगाया है। तो ये अंदर कुरान का कोई मसला नहीं है। मदरसियां के अंदर मेरा जड़ा बयान है ना वो ये वे कि मदरसियां के अंदर हुण दाखले बिल्कुल जड़े ने ना खाली ने। तुसी चाहो तो अपना एक बच्चा घट तो घट 2 नहीं 3 नहीं सारे तुहाडे को जाने भी नहीं, क्योंकि तुहानू दुनिया की लालच बड़ी ज़्यादा है। एक बच्चा कम तो कम मदरसे के अंदर कुरान वास्ते हदीस वास्ते वकफ करना है। दिल मानता है कि नहीं? कि उत्तों उत्तों ही तुसीं सुनिया कि चल यार ठीक है मज़ा तो बड़ा आया मगर साडा दिल नहीं मानता पिया। कई बंदे यकीन रोना पिटी जाते हैं, महंगाई बड़ी है, गुरबत बड़ी है हमारे यहाँ। तो नाल जनाब कॉलेज की फीस भी 5000 रुपया है, जनाब अकैडमी की फीस भी 5000 रुपये, टेस्ट सैक्शन की 20000 रुपया फीस। महंगाई बड़ी है, पता नहीं की मसला है। तो महंगाई बड़ी है, तेरे को नई तालीम दिलवाई जा रही, तू मदरसे के अंदर अपने बच्चे के उत्ते तवज्जो दे, ओदी जनाब जेरे निगरानी के अंदर उन्होंने कुरान याद करवा, हिफज करवा, दरसे निज़ामी करवा। यकीन जानो 25-25 30-30 लाख रुपया इस साल कई कुरा कराम ने ले ने सऊदी अरब के अंदर, दुबई के अंदर, कतर के अंदर जाके उन्होंने तरावियाँ ही सिर्फ 1 महीना पढ़ाइया ने। तो जनाब सारा साल बह के खाओ, किते जाने की जरूरत नहीं। वजह की है? कुरान ना वाकई दिल लगा के मुहब्बत की है, दिल लगा के प्यार किया है। अल्लाह आमदा लै फिर यकीन जानो कई ऐसे उलमा नूं जानना खान नूं रोटी नहीं है, पूरा खानदान ही भुखा है, कमी खानदान है। तो अज अल्लाह ने उन्होंने इन्नी इज्जत दी है, 6-6 महीने एक सूट की वारी नहीं आती। एवें हैंगर के अंदर सूट लगे ने, कपड़े लगे ने, रिजक लगा है, कोई मसला कोई टेंशन ही नहीं। वजह यह वे कि उन्होंने कुरान के नाल मुहब्बत की है, कुरान के नाल प्यार किया है। असी मैं यकीन जानो इन्ना बयान करके अजे भी मैनू लगता है कि तुहाडा दिल नहीं मनता पिया। तो मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम की एक आखिरी हदीस सुन लो। मेरे नबी फरमाते ने वो बंदा जिहड़ा है ना जिन्हों असी आपां सादी जुबान अंदर आने खुसरा, जिहदी औलाद नहीं ना हुंदी उन्होंने असी आने यार अक्का खान ये खुसरा है यार, ये बांझ है।
ਇਹਦੇ ਕੋਲ ਔਲਾਦ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ, ਭਾਵੇਂ ਔਰਤ ਹੋਵੇ ਤੇ ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਵੀ ਆਂਦੇ ਹਾਂ ਬਾਂਝ ਹੈ, ਮਰਦ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਵੀ ਅਸੀਂ ਆਖਦੇ ਹਾਂ ਬਾਂਝ ਹੈ। ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹ ਬੰਦਾ ਬਾਂਝ ਨਹੀਂ ਜਿਹਦੀ ਔਲਾਦ ਨਹੀਂ, ਉਹ ਬੰਦਾ ਬਾਂਝ ਇੱਕ ਖੁਸਰਾ ਹੈ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਧੀਆਂ ਵੀ ਦਿੱਤੇ ਹੋਣ, ਪੁੱਤਰ ਵੀ ਦਿੱਤੇ ਹੋਣ, ਤੇ ਉਹ ਕਿਸੇ ਇੱਕ ਧੀ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੁਰਾਨ ਔਰ ਹਦੀਸ ਦੀ ਤਾਲੀਮ ਹੀ ਨਾ ਸਿਖਾਏ, ਉਹ ਬੰਦਾ ਬਾਂਝ ਹੈ। ਮੈਂ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਜਨਾਬ ਕੁਰਾਨ ਹਿਫਜ਼ ਕਰਾ ਕੇ ਮਦਰਸੇ ਦੇ ਅੰਦਰ ਲਾ ਦਿਓ, ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਾਵੇ ਤੇ ਜਨਾਬ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਪੜ੍ਹਾਵੇ, ਇਹ ਨਹੀਂ ਬਾਤ ਹੈ। ਮੈਂ ਇਹ ਕਹਿ ਰਿਹਾ ਕਿ ਕੁਰਾਨ ਦੀ ਬੁਨਿਆਦੀ ਤਾਲੀਮ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਯਕੀਨ ਜਾਣੋ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਹੈ, ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਹੁੰਦਾ کہ قرآن دی تعلیم دے اندر اللہ رب العالمین نے ہر طرح دے قانون رکھے نے۔ امریکہ دی اسی گل کرنے سارے اصول انہوں نے قرآن دے وچوں لے نے۔ کوئی اتنے جناب نافرمانی کرے، کوئی اتنے جناب گستاخی کرے، اپنے جناب شہری ہون دے لحاظ نال اخلاقی غلطی کرے، انہوں فوراً سزا دیتی جاندی، بھاویں وزیر اعظم دا بچہ ہوئے تے بھاویں وزیر اعظم دا ہوئے، جیڑا مرضی ہوئے۔ تے اج دنیا کائنات دے اندر پاکستان دے اندر ماحول کی ہے، اتنے قانون ہی کوئی نہیں ہے۔ اللہ رب العالمین نے شریعت اسلامیہ دے اندر سارے قانون بیان کیتے نے۔ اج اسی کیوں ذلیل ہو رہے ہیں، ساڈے ادارے کیوں تباہ ہو رہے ہیں؟ وجہ ہے وے ساڈا جناب شریعت اسلامیہ تے قرآن دے اوتے یقین ہی کوئی نہیں ہے۔ اس وجہ تو اج دنیا کائنات دے اندر مسلمان جتھے دیکھو مسلمان ہی جناب کمی ہے، مسلمان ہی گندا سمجھیا جاندا ہے۔ وجہ ہے وے کہ مسلمان اج قرآن تو دور ہے۔ اس وجہ تو مسلمان دی اج دنیا کائنات دے اندر بربادی، خلاقت اور ضلالت جڑی عام ہے۔ دعا کریا کرو اللہ سانو ساریاں نوں ہی قرآن دے نال سچی پکی محبت کرم دی توفیق عطا فرمائے تے قرآن دے اوتے عمل کرم دی بھی توفیق عطا فرمائے۔ میری دعا ہے میں جو سنایا تسی سنیا، اللہ سن سنا کر عمل کرم دی توفیق عطا فرمائے۔ وما